اج کس نے آن جگایا ہے خوش بخت صدیق نو جیلانی مہمان نے خود فرمایا ہے صدیق تیرے دروازے تے اج پاک محمد آیا ہے اج پاک محمد آیا ہے صدیق کہندے نے تیرے نا تو سونا صدقے میں جاواں تیرے نا تو سونا صدقے میں جاواں تیرے رات سیاں پلکاں وچھاواں مینوں حکم کر دے مینوں حکم کر دے سردار میرے آ جاندا نوکر دربار تیرے آ جاندا نوکر دربار تیرے تیرے فیصلے دی تعمیل چاواں تعمیل چاواں تعمیل چاواں تعمیل چاواں تیرے نات سونا صدقے میں جاواں تیرے نات سیاں پلکاں وچھاواں تیرے نال ایسا پہچان ہووے سارا زمانہ حیران ہووے تیرے نال ایسا پہچان ہووے سارا زمانہ حیران ہووے تیرے نال ایسا پہچان ہووے